بسم الله الرحمن الرحيم. اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ اقرأ باسم ربك الذي خلق. پڑھ اپنے رب دے ناں نال، جنے جگ نوں پیدا کیتا۔ خلق الإنسان من علق. اوہنے انسان نوں جمے ہوئے خون توں پیدا کیتا۔ اقرأ وربك الأكرم. پڑھ، تے تیرا رب سب توں بہتا کریم اے۔ الذي علم بالقلم. اوہ ذات جنے قلم راہیں علم سکھایا۔ علم الإنسان ما لم يعلم. اوہنے انسان نوں اوہ علم سکھایا جیہڑا اوہ نہیں سی جاندا۔ كلا إن الإنسان ليطغى. ہرگز نہیں، بے شک انسان سرکشی ضرور کردا اے۔ أن رآه استغنى. پئی اوہنے اپنے آپ نوں بے نیاز ویکھیا۔ إن إلى ربك الرجعى. بے شک تیرے رب ول ای اوس پرتنا اے۔ أرأيت الذي ينهى. بھلا تسی اوہنوں تکیا جیہڑا ڈکدا اے؟ عبدا إذا صلى. اک بندے نوں جدوں نماز پڑھدا اے۔ أرأيت إن كان على الهدى. بھلا تسی تکیا جے اوہ بندہ ہدایت تے ہووے؟ أو أمر بالتقوى. یا پرہیزگاری دا حکم دیندا ہووے؟ أرأيت إن كذب وتولى. بھلا تسی ویکھیا جے اوہ حق نوں جھٹلاندا تے منہ موڑدا ہووے؟ ألم يعلم بأن الله يرى. بھلا اوہ نہیں جاندا واقعی اللہ ویکھ رہیا اے؟ كلا لئن لم ينته لنسفعا بالناصية. ہرگز نہیں، یقیناً جے اوہ ابو جہل باز نہ آیا تے اسی ضرور اوہنوں متھے دے والاں توں پھڑ کے گھسیٹاں گے۔ ناصية كاذبة خاطئة. متھا جیہڑا جھوٹا خطا کار اے۔ فليدع ناديه. فیر جائے بلاوے اپنی ٹولی نوں۔ سندع الزبانية. چھیتی اسی دوزخ دے فرشتیاں نوں بلاواں گے۔ كلا لا تطعه واسجد واقترب. ہرگز نہیں، تسی ایہدی نہ منو تے سجدہ کرو تے بہت نیڑے ہو جاؤ۔